ناظرین، اک رباعی بڑی پیاری آ، مشہور زمانہ میری رباعی آ۔ اوہ بڑی بات نویں اک میں کیتی آ، اوہ کسے دے حصے نہیں آئی، میرے رب نے اوہ میرے حصے چ رکھی سی، تے میرے ذہن دے وچ میرے اللہ نے پائی آ تے میں اوہ لکھی آ۔ اوہ رباعی میں انشاءاللہ ہر روز ہی میں پیش کریا کراں گا۔ اوہ اس واسطے میں پیش کراں گا، جدوں سانوں اللہ دی ذات خوشی دکھاؤندا میرا رب تے دنیا داراں نوں، تے اوتھے بھنڈ وی آ جاندے آ، منگن والے وی آ جاندے آ، خسرے وی آ جاندے آ، اسیں ودھائیاں لینیاں، اسیں ودھائیاں لینیاں۔ ہاں جی، اوہ بوہا چھڈدے نیں ڈھیٹھ ہو کے بیٹھے اوتھے، مطلب بوہا کھڑکائی جاندے آ، نکلو باہر، سانوں ایہہ دیو، کوئی لوری والا آ گیا، اوہ کداں آ گیا۔ ہاں جی، میں وی اپنے اللہ دے دربار دا میں دروازہ کھڑکائی جانا، کیونکہ نہ تے اوہ شیخ صاحب آ، نہ اوہ میاں صاحب آ میرا رب، نہ اوہ کوئی شہنشاہ آ، نہ اوہ میاں آ، نہ کوئی چودھری آ۔ اوہ تے ساریاں دا شہنشاہ۔ تے اوہ دیکھو کی دیندا، کسے شہنشاہ دا، مطلب کسے دنیا دار دا بوہا کھڑکائیے، کوئی بھنڈ، کوئی خسرا، کوئی لوری دین والا، اوہ وی اوہنوں کوئی 100، 50، 1000 اپنی طاقت دے مطابق، اپنی حیثیت دے مطابق دیندا۔ دیکھو میرا رب مینوں کی دیندا، ہیں جی، کی انعام دیندا؟ اوہدے محبوب دی خوشی دے وچ میں اوہنوں مبارکباد دے رہیا۔ شعر سنو، تہانوں بڑا مزہ آئے گا۔ کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کلی کلی نوں ویکھ قرار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا ایہہ پہلی بہار آیا۔ وس پیا جمیل جہان سارا۔ ربا تینوں مبارکاں۔